باجوہ صاحب اے ہو جا پیغام تسی بھی دے دو نہیں تو میں اپنا ترجمان بناؤ میں دے دینا میری گل تہاڈی ہوڑی میں اج دینا میں امرت صاحب جڑا بارڈر ہے نا اتنے جا کے انہوں دے سامنے دیاں گا ویل چیئر تے بیٹھ کے ہاں پکی بات ہے یا میں کسی بارڈر تے بھیج دیو مسلمانوں دے ساڑے جڑے بچے بیٹھے نا انہاں دے ہاتھ وچ اتنی پاور ہے کہ انہاں جڑی باڑ لائی ہوئی نا بارڈر اتنے جے امرتسر دا بارڈر ہے نا لاہور والا انہیں کسی ایک مسلمان نے اس نو ہاتھ پایا نا باڑ نو تے کشمیر تک وہ ایک بندہ چھک کے انج لے آئے گا قوت سلطان و امیر از لا الہ اور ہیبت مرد فقیر از لا الہ اے پاور روٹیاں دی نہیں ہریسے کھان دی پاور نہیں اے بادام والی پاور نہیں اقبال کہندا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی پاور تے بڈھے صحابی ایتھے 86 سال دا کوئی بزرگ بیٹھیا کئی ہونے گٹے گوڑے ہو رہے ہوئے لیکن میں جس صحابی دی گل کرنے لگا انہاں دی 86 سال عمر سی جنگ یرموک جو بھی جا پہنچے صحابہ کہندے نے کہ رومی آیا رومی سپہ سالار جڑا 1000 بندے دے مقابلے کلس رومی سی ایڈے وڈے گھوڑے تے سوار سی انہوں ویکھے ہی دہشت آندی سی کہندے جی اگوں سی ہٹتے گئے تے حضرت عمر بن مادی کرب آ گئے جد وہ سامنے آئے نا تے آپ انج مڑ کے نا اس دے گھوڑے دی پوچھل نپ لئی انج پوچھل نپ لئی حضرت عمر بن مادی کرب 86 سال بڈھے صحابی انج پوچھل نپ کے نا تے رومی نو کہنے لگے لڑائی تے بعد وچ ہوگی جنا تا گھوڑا ہلا کے وکھا کیوں اس گل میں اس اسلام دیاں گلاں صحابہ کہتے انہوں نے ٹل لا دیتا ہوتا گھوڑا چوں بھی نہیں کر سکیا کیوں جی وہ کیڑی پاور سی وہ تے مدینہ پاک تے کھان دیاں دکانیں بھی کوئی نہیں کھلیاں حضور دی ظاہری ہے یار میں تے نہیں پڑھیا اگر کسی نے کوئی پڑھیا ہوئے تو میں دسے بھائی کیڑیاں دکاناں ہریسے دیاں اتنے کھلیاں سن خیبر دے فتح تک تے صحابہ راج کے کھجوراں بھی نہیں کھادیاں عبداللہ بن عمر کہندے ما شبینا تمرتن حتی فتح خیبرو فرمایا کتنے سال بن دے 20 سال تک صحابہ راج کے کھجورا نہیں کھادیاں روٹی تے رب کی کھانی بڑی دور والی بات ہے جڑے 20 قسم دے کھانے کھاندے ہون انہاں نو کی پتہ ہے صحابہ 20 سال تک کھجورا نہیں بھی کھادیاں تے پھر بھی حضور نو گلا نہیں کیتا حضور پہلے روٹی تے دیو ہر روز لڑاندے ہو تے پیٹو تے پتھر بنواندے ہو اے اساں کی کرنا ہے چلے اساں کچھ نہیں کرنا اسی تے ختم نبوت دے مسئلے وچ بھی دو رنگیاں اختیار کیتیاں جدوں گل رسول اللہ دی آ گئی سی پھر گل مک گئی سی اس تو بعد پھر دوسری سوچ بھی پیدا نہیں سی ہونی چاہیے اور جو مرضی ہو جائے کائنات جب تائے بالا بھی ہو جائے جب گل حضور دی آ گئی گل مک گئی سوچاں مک گئیاں فکراں مک گئیاں